السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا وقال الله تبارك وتعالى في مقام آخر ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون اللهم صل على محمد وعلى آل محمد
وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا حیران پر دو پھل جگتے انج دے ہن پر دو پھل جگتے انج دے ہن دوویں پھل نبی دا چینے ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی تمہیدات تمجیدات اللہ پاک دی ذات پاک واسطے درود و سلام امام الانبیاء امام الاتقیاء امام الکل ختم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات پاک واسطے تسی جان دے ہو محرم الحرام دی اج 13 تاریخ غالباً پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے فضائل مناقب اور شہادت سماعت فرما چکے آج میں ایک بہت بڑی ہستی دا ذکر خیر کرنا چاہنا وہ ہستی جدے نال ایمان والا بہت زیادہ محبت عقیدت اور احترام رکھ دے بڑی عزت اور مقام دی نگاہ نال ویکھ دے اس ہستی دا نام نامی اسم گرامی جناب حسین بن علی رضی اللہ تعالی عنہ بڑی تمہید اندر میں نہیں جانا چاہتا آج انشاءاللہ تعالی کچھ حقائق تو پردہ اٹھے گا اور کچھ مغالطے غلط فہمیاں دور ہونگیاں جو غلط فہمیاں لوکاں دے ذہن دے اندر کچھ کم عقلاں نے پائیاں نے جناب حسین رضی اللہ تعالی عنہ اللہ رب العالمین نے 1,00,000 کم و پیش 24,000 نبی اس دنیا چ مبعوث فرمائے اللہ پاک نے ایک نبی دا نام اپنے کولوں رکھے ہے اللہ پاک یعنی کہ 1.25 نبیاں دی لڑی وچوں ایک نبی ایسے نے جنہ دے نام دا انتخاب اللہ پاک نے کیتا ہے فرمایا اسمہ یحییٰ زکریا علیہ السلام دے بیٹے یحییٰ علیہ السلام نبی علیہ السلام دے صحابہ کرام دی تعداد حجۃ الوداع دے موقع تے کم و بیش 1.5 لاکھ دی سی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پاک زندگی دے اندر کئی ایسے بچے دنیا تے آئے جنہاں نو گڑتی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھ مبارک نال دیتی مگر 1.5 لاکھ صحابہ کرام وچوں نبی علیہ السلام دیاں بیٹیاں دے اور بھی بیٹے اور بیٹیاں سن حضرت ماں جی زینب رضی اللہ تعالی عنہا
ماں جی رقیہ، ماں جی ام کلثوم رضی اللہ تعالی عنہم، مگر جدوں جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے، نبی علیہ السلام نو پتہ لگیا اج اللہ پاک نے مینوں نواسا عطا کیتا ہے۔ نبی علیہ السلام نہ جلدی خوشی خوشی اپنی بیٹی ماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دے گھر آئے، آکھا بیٹیے بیٹا تے وکھانا جڑا اللہ پاک نے عطا کیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ تے جدوں میرے نبی پاک دی نظر پئی، میرے آقا علیہ السلام نے ویکھیا بڑا ہی پیارا بیٹا ہے، بڑا خوبصورت بیٹا ہے، حسن و جمال والا بیٹا ہے۔ اللہ اکبر اللہ۔ آقا فرماندے نے علی کتھے؟ فرمایا جی اللہ دے محبوب پیغمبر حاضر۔ فرمایا علی جی نا کی رکھے ہے؟ فرمایا میں دا نا حرب رکھے ہے۔ کی نا؟ حرب۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے علی اے دا نام حرب بھی نہیں رکھنا تے دا نام تو بھی نہیں رکھنا۔ سمجھ آئی نا؟ اے توجہ فرمانا آج نا توجہ ہوئے گی انشاءاللہ بیان کرن دے نال لوکاں دیاں غلط فہمیاں دور ہون گیاں۔ جڑے سال تو کچھ مخصوص دن ایک مہینے دے اے چاند دن تان و تشنیع صحابہ کرام دی خاطر اہل بیت دی خاطر جنہاں نے اپنی کلمہ دی سیاہی لکھ لکھ کے ختم کر دیتی، اہل بیت دی عزت مقام فضیلت لکھ لکھ کے، اور جنہاں نے اپنی زبان تو اہل بیت دا ذکر کر کر کے اللہ اکبر قبری ٹر گئے، اور جنہاں نے اہل بیت دی خاطر اپنے جسمانوں بمبانال چھلنی کروایا، جنہاں اہل بیت دی خاطر اپنے جسم تے اللہ اکبر خنجر کھادے، جنہاں اہل بیت دی خاطر اپنے جسمان تے کوڑے کھادے، انہاں دے فتوہ لایا جاندہ ہے جی اہل بیت دے گستاخ نے نعوذ باللہ۔ تو اڑا تیان اے مدد اللہ اکبر مددگار ثابت ہوئے گا انشاءاللہ۔ دلائل دنال میری گفتگو ویسے تے طالب علم اوہ بیان کرن دا حق نہیں رکھ دا جی میں بیان کرن دا حق ہے، انسان کمزورہ نہیں بیان ہو سکدا۔ اونا ہستیاں نو اللہ نے بڑا ہی مقام عطا کیتا ہے، بڑی فضیلت۔ توجہ تسی اپنی جڑا نا دماغ دیاں کھڑکیاں میری زبان دی نوک تے رکھیا جی، توجہ میرے وال۔ اللہ اکبر اللہ۔ فرمایا علی جی اے دا نام حرف بھی نہیں رکھنا تے نا تساں رکھنا، علی تساں نا نہیں رکھنا تے نا اے دا حرف رکھنا، نا کنے رکھنا ہے؟ فرمایا نا میں محمد رکھاں گا صلی اللہ علیہ وسلم۔ ویکھے آجے غور کرے آجے 1.25 لاکھ نبی آئے، ایک نبی دا نا کنے رکھیا؟ اللہ نے۔ بولو اللہ نے۔ 1.5 لاکھ صحابہ کرام دی تعداد، نواسے نواسیاں ہور بھی نے۔ اللہ اکبر اللہ۔ واحد جناب حسین نے جنہ دے نام دا انتخاب کنے کیتا؟ بولو اچھی بولو، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے۔ فرمایا علی یار ایڈا سونا پتر اللہ نے تینوں دیتا ہے، نام حرب رکھ دیتا ہی، اے دا نام میں رکھاں گا، کی رکھاں گا؟ جناب حسین ابن علی رضی اللہ تعالی عنہ، جناب حسین رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر اللہ۔ جناب حسین رضی اللہ ذکر خیر کریں گے اگلے جمعے انشاءاللہ۔ جناب حسن رضی اللہ تعالی صرف ذکر خیر ہوئے گا انشاءاللہ تعالی۔ ساڑی جماعت رب کعبہ دی قسم اٹھا کے کہنا صحابہ کرام دی مدح سرائی نو، صحابہ کرام دی فضیلت بیان کرنا اللہ اکبر فخر سمجھ دیئے۔ زندگی ایسی زندگی دا کی فائدہ جس زندگی دے اندر اہل بیت دا ذکر نہ ہوئے، جس زندگی دے اندر ابو بکر دا ذکر نہ ہوئے، جس زندگی دے اندر جناب عمر دا، جناب عثمان دا، جناب علی دا، جناب طلحہ بن زبیر دا، جناب عبداللہ بن زبیر دا، جناب سعد بن ابی وقاص دا، عبیدہ بن جراح دا، عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ، عبد الرحمن بن خوف دا رضی اللہ تعالیٰ عنہم، جناب ابو ہریرہ دا، عبداللہ بن عباس دا، عبداللہ بن مسعود دا، حضرت امیر حمزہ دا، حضرت
عباس دا ذکر خیر جیدی زندگی دے اندر نہیں رب کعبہ دی قسموں دی زندگی ضائع اور بیکار ہے۔ اے میرا اور میری جماعت دا عقیدہ ہے، اور ایتھی بس نہیں، جناب ابو بکر دی زندگی صرف ایک دن دی محتاج نہیں، جناب عمر رضی اللہ تعالیٰ دی فضیلت ایک دن دی محتاج نہیں، جناب عثمان رضی اللہ تعالیٰ ذکر ایک دن دا ایک مہینے دا ایک سال دا محتاج نہیں، جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر ایک دن دا کچھ دنہ دا محتاج نہیں۔ اور یار گل مقدی مقامہ جناب حسین ہون رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے ذکر واسطے چند دن مخصوص کیتے جان بھی اسی اخیر کر دیتی ہے۔ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کر کے میں دے کہنا ساری زندگی اللہ اکبر اللہ حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر کیتا جائے، زندگی دے ہر سیکنڈ دے اندر، ہر منٹ دے اندر، ہر گھنٹے دے اندر، ہر دن دے اندر، ہر ہفتے دے اندر، ہر سال دے اندر، ہر صدی دے اندر جناب حسین دا ذکر نہ کیتا جائے، رب کعبہ دی قسم ساری زندگی جناب حسین دا ذکر کرو، فضیلت بیان کرو، مرتبہ بیان کرو، پھر بھی مقام بیان کرن دا سی حق ادا کر سکتے؟ حق ادا نہیں کر سکتے۔ کون؟ جناب حسین ابن علی رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر اللہ۔ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے رمال فرایا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ اکبر اللہ۔ جناب حسین کون نے؟ بچپن دے اندر جناب حسین ابن علی رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر اللہ۔ ایک دن بھوک دی وجہ تو، پیاس دی وجہ تو، کسی بھی وجہ تو جناب حسین جناب حسن رو رہے نے، ایدر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جماعت کروا رہے نے۔ میرے آقا دے کنہ دے اندر دوواں شہزادیاں دی رون دی آواز پئی ہے۔ میرے آقا نے نماز نو ہلکا کر دیتا ہے، نماز نو مختصر کر دیتا ہے۔ میرے آقا علیہ السلام نماز پڑھا کے فارغ ہوئے، جلدی جلدی نہ میرے آقا اپنی بیٹی فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ دے کر گئے نے۔ میرے آقا علیہ السلام فرمان دے نے، اے بیٹی فاطمہ، اے میرے دو پھلتے شہزادے کیوں روندے نے پہ؟ اللہ اکبر اللہ۔ اے بیٹی انہاں دوواں دا رونا میں محمد نو بے چین بے قرار کر دیندہ ہے۔ اور بیٹی فاطمہ انہاں دوواں نو نہ رون دیا کر، کیوں؟ انہاں دوواں دا رونا مینوں پریشان کر دیندہ ہے۔ اللہ اکبر اللہ۔ کون ہے یار؟ جناب حسین۔ کون ہے؟ جناب حسن۔ جناب حسن دا ذکر رضی اللہ تعالیٰ عنہ اگلے جمعے بیان کریں گے۔ جناب حسین ابن علی دا ذکر سننا۔ جناب حسین کون نے؟ ایک دن جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ رون دینے پہ میرے آقا دا گزر اپنی بیٹی دے دروازے دے اگوں ہویا۔ میرے آقا گزرے نے تے میرے آقا علیہ السلام دے کان دے اندر اللہ اکبر اللہ اے شہزادے دے رون دی آواز پئی ہے تے میرے آقا نے سفر ختم کیتا، جلدی جلدی بیٹی دا دروازہ کھڑکایا تے آقا علیہ السلام نال آ کے پوچھ دینے، بیٹی میرا شہزادہ حسین کیوں پیرے اور روندہ ہے؟ او ویرو اے میری جماعت دا کیتا ہے، میں جس جماعت نہ تعلق رکھنا ہوا اے جماعت اپنے کولوں کر کے کسے کہانیاں بیان نہیں کر دی، اپنے کسے عالم خطیب دیاں لکھیاں گلاں بیان نہیں کر دی،
خدا جاندائی میں جناب حسین دی سیرت او بیان کرانگا جیڑی اللہ نے قرآن دے اندر بیان کی دی ہے یا میرے پاک نبی نے اپنے فرمان دے اندر بیان کی دی ہے۔ اللہ اکبر اللہ، میرے آقا علیہ السلام کچھ دینے بیٹی میرا حسین کیوں پیار ہوندہ ہے؟ اماں جی فاطمہ کہندیاں نے محبوبہ پین واسطے پانی کوئی نہیں، کھان واسطے کھانا کوئی نہیں۔ جناب ابو ہریرہ بیان کر دینی او بیرا صبر والے نبی دی صبر والی بیٹی اگوں اللہ پاک نے بیٹی نو جیڑی اولاد دیتی ہے او بھی صبر والی۔ اللہ اکبر اللہ، میرے نبی طیب دے پہاڑاں جو پتھر کھاون صبر کرن، جسم تے گندیاں اجریاں سٹواون صبر کرن، اللہ اکبر پتھر کھاون صبر کرن۔ لوگ مزمم کہندے نے میرے آقا صبر کرن، صحابہ کرام کہندے نے محبوبہ کافر توانو مزمم کہندے نے تہاڈا نام مزمل ہے۔ آقا فرماندے نے یارو او مزمم نو کہندے نے میرا نام تے مزمل ہے، میرا نام تے مدثر ہے۔ اللہ اکبر اللہ، اماں جی فاطمہ کہندیاں نے محبوبہ سونیاں پین واسطے پانی کوئی نہیں، کھان واسطے کھانا کوئی نہیں۔ میرے آقا علیہ السلام جناب ابو ہریرہ بیان کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو بھیجیا او میرے ابو ہریرہ او میرے فلاں او میرا فلاں صحابی جاؤ جلدی نہ پانی تلاش کرو، میرے نواسیاں پیاس لگی ہے۔ اللہ اکبر اللہ، جناب ابو ہریرہ بیان کر دینی غور کرے آجے کون نے؟ حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ابو ہریرہ بیان کر دینے اسی بڑا ہی پانی تلاش کیتا ہے، اللہ اکبر اللہ، سانو پانی نہ ملیا۔ آقا علیہ السلام دی خدمت عرض کی تھی محبوبہ اسی پورا مدینہ چھان مارے ہے، محبوبہ اسی پورا شہر چھان مارے ہے، پانی نہیں ملیا۔ میرے آقا علیہ السلام دی گود مبارک دے اندر جناب حسین نے تے میرے آقا ہوئی زمین تے بہ گئے، میرے آقا زمین تے بیٹھے تے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دا منہ مبارک کھولے ہے۔ میرے پاک پیغمبر نے اپنی زبان مبارک جناب حسین دے منہ دے اندر کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ، تے جناب حسین نبی پاک دی زبان چوسن لگ پینے اور یارو اے میرے نبی دا لوہاوی، اللہ اکبر اللہ، کوڑے کھومے ڈگے نا اللہ پانی مٹھا کر دے۔ اے کیڑے نبی دا لوہاوی، ابو بکر دی اڈی تے لگے سپ دا زہر ختم ہو جائے۔ اے کیڑے نبی دا لوہاوی، حضرت علی دیاں اکھاں چ لگے نا اکھاں ٹھیک ہو جاون۔ اللہ اکبر اللہ، حضرت حسین نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک چوسن لگ پینے۔ اللہ اکبر اللہ، کون یار جناب حسین؟ اللہ دی قسم منو ٹائم اجازت دوے، میری زندگی میرا ساتھ دوے تے میں تے ساری زندگی حسین حسین ہی کردہ رواں۔ میں تے رب کو دعا کریا کرنا اللہ موت تے ایک دن آنی ہے، اللہ ضرور آنی ہے۔ اللہ سونیا اس موت کسے نبی نو چھٹکارا نہیں ملیا، اللہ کوئی نبی پیغمبر اس موت تو نہیں بچیا۔ میرے اللہ جدوں اس گناہگار تے آخری ٹائم آوے، اس گناہگار دی زبان تے یا تیرے نبی دا ذکر ہوئے یا اہل بیت دا ذکر ہوئے۔ اللہ اکبر اللہ، جناب حسین ہونڈ چوسن لگ پینے، جناب حسین دی پیاس بجھ گئی ہے۔ اور یار کون؟ حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ۔ کافی دنہ دے بعد گھر دے اندر نا اللہ اکبر دانے آئے، گندم آئی ہے۔ اماں جی فاطمہ
الزہرا رضی اللہ تعالی عنہا چکی پی کے اللہ اکبر اللہ جناب علی رضی اللہ تعالی عنہ دا روزہ افطار کروان لگیاں نے روٹی پکا کے جناب علی دے سامنے رکھی ہے رضی اللہ تعالی عنہ تے جناب علی المرتضی دے نال جناب حسن بھی نے تے جناب حسین بھی نے رضی اللہ تعالی عنہما روٹی کھان لگے نے دروازے تے دستک ہوئی ہے قیدیاں قید تو رہائی ملی ہے اللہ اکبر ایک روٹی دا سوال ہے اماں جی فاطمہ کہندیاں نے او بیٹے ہو جاؤ نا اس قیدی نو دے آؤ میں توانو ہور پکا دینیاں اللہ اکبر 3 روٹیاں اماں جی نے پکایاں ٹائم مختصر ہے میں ہلکا جا ٹچ دے دے کے گل سمجھاواں اللہ اکبر اللہ 3 روٹیاں پکائیاں اللہ اکبر سوالیاں نو دے دیتیاں نے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے اللہ اکبر سادے پانی دے نال روزہ افطار کیتا ہے اللہ اکبر رات ہوئی ہے آسمانہ تو جبرائیل آئے نے اللہ پاک نو نبی پاک دے اہل بیت دی ادائنی پسند آئی ہے اللہ پاک نے قرآن بنا کے نبی پاک دے نازل کر دیتا ہے اور محبوبہ میں قربان جاواں تواڈی تربیتوں تساں تربیت فاطمہ الزہرا دی کیتی ہے اور فاطمہ الزہرا نے ایک کوئی تربیت اپنی اولاد دی کیتی ہے محبوبہ جنہیں تسی سخاوت دے مالک جے جنہیں تسی سخی جے سوالیاں نو خالی نہیں جے جان دین دے محبوبہ ایمیں تواڈی بیٹی اللہ اکبر باپ دی سیرت عمل کر دی انہیں سوالیاں نو خالی نہیں موڑیا آپ ساتے پانی دے نال روزہ افطار کروا لے آئے تے تواڈے نواز حسن و حسین اللہ اکبر اللہ پانی پی کے رات کٹی ہے پر سوالی نو خالی نہیں موڑیا اللہ پاک نے قرآن پاک دی ایک آیت اتار دیتی ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا کون جناب حسن کون جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب اسامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں کسے کام دی غرض نال نبی پاک دی خدمت حاضر ہویا اللہ اکبر اللہ نبی پاک دی خدمت حاضر ہویا میرے آقا پار آئے نے تے میرے آقا نے ہوتے نا دھاری دار چادر لئیے تے میں آقا علیہ السلام کو جیڑا کم آیا گل کیتی ہے واپس جان لگاواں فرمان دینے منو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی چادر مبارک جائے میں لگیا جی میں چادر دھلے کوئی چیز ہے میں پوچھیا محبوبہ چادر تے کھولو نا محبوبہ اللہ اکبر محبت والا کلاوہ کھولو نا جناب اسامہ بیان کر دینے ایک سیڑ تے جناب حسن نے دوسری سیڑ تے جناب حسین رضی اللہ تعالیٰ ایک سیڑ تے جناب حسن نے دوسری سیڑ تے جناب حسین نے آقا فرما دینے اسامہ یار میں انہاں نال محبت کرنا اے میرے نال محبت کر دے دوسرے انداز نال سمجھو اے میرے یار اسامہ اے میرے او 2 شہزادے نے جنہاں نال رب بھی محبت کر دے میں محمد بھی محبت کر رضی اللہ تعالیٰ عنہ پھر فرمایا اللہ سونیا جڑا میرے انہاں 2 شہزادیاں نال محبت کر دے اللہ تو انہاں نال محبت کر اللہ جڑا میرے حسن نال حسین نال محبت کر دے اللہ سونیا تو انہاں نال محبت کر لے او ویرو غور کرے آجے توجہ فرمایا جے اللہ اکبر اللہ کون جناب حسین رضی اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیکھ صحابی
جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے فرمان دینے ایک دن نماز پڑھی نا اسی کی ویکھیا نبی پاک نماز پڑھ دینے توجہ کریا جے توجہ آقا نماز پڑھ دینے آقا سجدے چ جان دینے یارو غور کریا جے نواسیاں نال محبت نبی دی سنت بیٹیاں دی اولاد نال محبت کرنا میرے آقا دی سنتی اللہ اکبر اللہ فرمان دینے نبی پاک نہ سجدے جان دے جناب حسن تے جناب حسین رضی اللہ تعالیٰ کہنا نہ پوی یار سست بیت خدا دی قسمیں اے بڑی عظمت والی مقام والی گل ہے اہل بیت ذکر آوے محبت دلوں پھٹ پھٹ کے باہر آئے جناب حسن جناب حسین رضی اللہ تعالیٰ اچھی کہو رضی اللہ تعالیٰ عنہم آقا علیہ السلام سجدے جاندے تمہیں شہزادے نبی پاک دی پشت مبارک تے چڑھ جاندے کدے کدے نا صحابہ اکرام چکن دے تے میرے آقا اشارہ کر دے یارو نا روکو میرے شہزادیاں نو میرے نال کھیڈ لین دے اللہ میں گھوڑے تے سوار ہواں ہے ٹوڈی پراڈو تے سوار ہواں اے جی میں لین کروزر تے چڑھیاں بڑا مقام ہے بڑا میں خوش ہاں میرے پیر زمین تے نہیں لگ دے اور یارو انہاں دی عظمت تم قربان جاواں جنہ دی سواری میرے آقا بنے نے جنہ دی سواری میرے آقا بنے نے انہاں دا نام کیے ایک دا نام حسن دوسرے دا نام بولو دوسرے دا نام حسین رضی اللہ تعالیٰ جناب ابو بکرہ بیان کر دینے تے میرے آقا علیہ السلام جدو سجدے جو اٹھ دے میرے آقا پکڑ کے نال بٹھا لیں دے اللہ اکبر اللہ اللہ اور دوستو کون جناب حسن جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ حضرت ابو ہریرہ بیان کر دینے جدو میں جناب حسین نو ویکھیاں کردا تے میری آنکھاں ڈول پیندیاں پوچھن والے پوچھ دے غور کرے آجے پوچھن والے پوچھ دے اے ابو ہریرہ جی فرمایا جی حکم کرو جدو جناب حسین نو ویکھ دے ہو رون دے کیوں جے فرما دینے یار جدو جناب حسین نو ویکھنا منو میرا نبی محمد یاد آ جاندہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیوں میرے آقا بہت زیادہ محبت کر دے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال ایک دن میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال اللہ اکبر ایک گلی چون جا رہے آواں کی ویکھے اگوں جناب حسین آ رہے نے توجہ اگوں جناب حسین آ رہے نے میں کی ویکھے میرے آقا بیگے نے جناب حسین نو ویکھ دیائی میرے آقا بیگے نے آقا نے ہمیں ہاتھ کھولے نے کنے کیا میرے آقا علیہ السلام نے ہمیں ہاتھ کھولے نے توجہ توجہ فرمانا میرے آقا نے ہمیں ہاتھ کھولے نے جناب حسین نے بھی پجنا شروع کر دیتا ہے دوڑ دے آئے نے میرے نبی دے سینے نو نال لگے نے کیڑا سینہ علم نشرح لکا صدرک و وزانا کا وزرک اللذی انقص دہرک علم نشرح لوکو سینہ میرے پیر دان ود کستوریوں پسینہ میرے پیر دان جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جگان دائے پیر سارے جگنوں جگا گیا جناب حسین آئے آقا دے سینے نال لگے تے میرے آقا نے ہاتھ بند کر لے اللہ اکبر کی منظر ہوئے گا آقا نے ہاتھ بند کر لے تے میرے آقا علیہ السلام نے اس طرح جناب حسن دے سے حسین دے سر تے ہاتھ رکھے آئے رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ فرمایا اللہ میں دنال محبت کرنا اللہ تمہیں دنال محبت کر لے اللہ جڑا میرے حسین نال محبت کرے اللہ تو دنال محبت کر
کر لیں. اللہ اکبر اللہ. ویرو ٹائم بڑا مختصر ہے, میں گلاں سمجھاندا چلا جاواں. جناب حسین رضی اللہ تعالی عنہ دا محبت پیار حضرت ابو بکر صدیق دے دل وچ کنا ہے. ایک دن جناب علی نے رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھ کے باہر نکلے ویکھیا کی ہے. جناب حسین کھیڑ دینے پہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جناب حسین نو اٹھایا ہے تے جناب حسین دا منہ چومیا, فرمایا ویر علی جی اے غور کریا جے ویر علی جی اے جڑا تہاڈا بیٹا ہے اے تے میرے نبی ورگا لگدا ہے, تہاڈے ورگا نہیں لگدا. اللہ اکبر اللہ. جناب علی مسکرا پہنے. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ جناب حسن تے جناب حسین ایک دن آقا علیہ السلام دے گھر آئے نے, نانے نو ملن آئے نے. اللہ اکبر. نانی اماں جی عائشہ صدیقہ نو ملن آئے نے. اللہ اکبر اللہ. دونیں کھیڑ دیاں نا کشتی کرن لگ پے نے. اللہ اکبر. کشتی کر دے. میرے آقا جناب حسن نو کہیں دینے حسین, جناب حسن نو کہیں دینے او حسن جے حسین دی کنڈ لانیاں حسین دی باں پھڑ لے. اللہ اکبر. خود اپنا چیز پھڑ اے حسن اس طرح کرنا. حسین نو کرنگی پا دے. اے محبت پریاں گلاں اماں جی عائشہ ویکھ دیاں نہیں پیاں. اوے ظالمہ تو کیویں کہنا ہے حسن و حسین نال اماں جی دی محبت نہیں. آ محبت تو اندازہ لائیں. آپ اماں جی عائشہ بول پیاں کہندیاں محبوبہ تسی حسن دا نام لئی جاندے ہو حسین دا نام کیوں نہیں لیندے. محبوبہ تسی حسن نو کہندے ہو حسین دا بازو پکڑ, حسین نو فلاں جگہ تو پکڑ تاں حسین دی کنڈ لگے گی. آقا فرما دینے عائشہ میں تے حسن نو کہہ رہا ہاں اے ویکھنا جبرائیل بیٹھائی جڑا جبرائیل حسین نو کہندے آئی حسین تو حسن دی فلاں چیز. عائشہ میں حسن نو جے کہنا ہاں ادھر جبرائیل حسین نو کہندائی حسن دا بازو پھڑ. محبت ایسی تے اماں جی بولیاں گل سمجھ نہیں آئی. اماں جی کہیں محبوبہ حسین دا نام کیوں نہیں لیندے. اللہ اکبر اللہ. او دوستو جناب عمر دی گل کراں رضی اللہ تعالی. ایک دن نا جناب عمر رضی اللہ تعالی نے سارے صحابہ اکرام جننے بھی سن نا ساریاں دی اولاد نو نا یمن چو کپڑا منگوا کے دیتا. غور کریا دے کپڑے دیتے سارے صحابہ دی اولاد. اچھا کپڑا ہو گیا ختم, ایک سوٹ بچیا. غور کریا دے ایک سوٹ بچیا. اچانک نا جناب حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہ جناب عمر دے سامنے گزرے. جناب عمر رضی اللہ حیران ہو پریشان ہو. فرمایا کہ حسن و حسین کپڑے دیتے جے. غلام کہندہ نہیں عمر بن خطاب دی کپڑے موک گئے. ہاں ایک سوٹ بچا. فرمایا لے آؤ. غور کریا جے پوری دعوے نال دلیل نال ثبوت نال گل کرنا. کوٹھے دے اندر بکان چ بہ کے گلاں تے کسے نہیں کڑیاں ایویں لوکاں دے دماغ تے برا اثر پانا. اہل بیت نو ابو بکر نہیں سن ماندے, جناب عمر جناب عائشہ نہیں سن ماندے. اور دلیل دے فرمایا ہاں سوٹ لے آؤ. سوٹ لے آندا. غور کریا جے اس طرح کر کے سٹ دیتا. فرمایا عمر جی کیوں سٹیا؟ فرمایا یار جنی شان حسن و حسین دیئے اونا قیمتی سوٹ نہیں. جویں دا مقام ہے اویں دا قیمتی سوٹ لے آ کے میں یمن چ دیاں. ہلکا سوٹ ہے اے سوٹ ہلکا ہے. اے دی قسم ہلکی ہے. اے عام جا سوٹ ہے. غلام نو تیار کیتا اسے وقت. او غلام نو تیار کیتا اسے وقت. فرمایا جلدی جا اونا چر عمر سکون نال نہیں سویں گا. یمن دی مارکیٹ دکانہ تو سب تو مہنگا کپڑا لیا. میں حسن و حسین نو دینے میں حسن و حسین نو دینا ہے. یارو کونی جناب حسین رضی اللہ تعالیٰ سبز رنگ دے جبے پائے نے. اللہ اکبر. سرخ رنگ دے جبے پائے نے. اللہ اکبر اللہ. میرے آقا علیہ السلام اس طرح خطبہ جمعہ ارشاد فرما رہے نے
غور کرے آجے نال جے نماز تے وچ بچہ آ کے کھڑا ہو جائے اسی کیویں ترو کے پیچھے کر دینے اللہ اکبر اللہ بچہ نماز اچھی آمین کہہ دے ساڑا انداز کیا پر نبی دی سیرتوں قربان جاواں اللہ اکبر اللہ آقا علیہ السلام خطبہ جمعہ ارشاد فرمانے نے دوواں شہزادیاں نے لمیاں لمیاں کمیزاں جبے پائے نے کدی ادھر ڈیگ دینے کدی ادھر ڈیگ دینے تے میرے آقا علیہ السلام نے ممبر چھڑیا آقا علیہ السلام ممبر چھڑ کے خطبہ بند کیتا ہے میرے آقا علیہ السلام نیچے اترے ایک سائر تے حسن اٹھایا دوسری سائر تے جناب حسین اٹھایا آقا ممبر تے آگے آقا فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ اے لوگو توڑا مال توڑی اولاد توڑے واسطے فتنہ ایک دن جناب حسین رضی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت اللہ اکبر تشریف فرمانے صحابہ کرام بھی تشریف فرمانے آقا فرماندے نے میرے کل جبرائیل آئے نے انہاں کیا محبوبہ توڑے سے بیٹے حسین نو اللہ اکبر اللہ ایک کوفے دی سرزمین تے شہید کر دیتا جائے گا محبوبہ اگر اجازت ہوئے میں کوفے دی مٹی لے آکے وکھا دیں اور دوستو غور کرے آجے توجہ فرمایا جے اللہ اکبر اللہ ادھر میرے آقا علیہ السلام دنیا تو چلے گئے جناب ابو بکر صدیق چلے گئے جناب عمر چلے گئے جناب عثمان رضی اللہ تعالی عنہ دا دور خلافت گزر گیا ایدر نہ غور کرے آجے توجہ فرمایا جے ایدر حالات بدل دے گئے نے جناب علی رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ اپنا دار الخلافہ کوفے دے اندر اللہ اکبر منتقل کر دیتا ہے جناب علی کوفے ٹور گئے نے ایدر نہ جناب علی رضی اللہ تعالی عنہ نو کوفیاں نے شہید کر دیتا ہے جناب حسن نو بلایا جناب حسن رضی اللہ تعالی عنہ نو زہر دے کے کوفیاں نے شہید کر دیتا ہے ہن جناب حسین رضی اللہ تعالی عنہ نو خط لکھنے شروع کر دیتے حسین جی اسی تواڈے بڑے محبت کرن والے حسین جی تواڈے نال بڑی پیار محبت کرن والے بڑی عقیدت کرن والے حسین جی تواڈی کوفے دے اندر بڑی لوڑ ہے حسین جی تسی مدینہ چھڑ کے کوفے آ جاؤ حسین جی یزید جیڑا ہے ساڑے معاملات نو ٹھیک نہیں پیا ویکھدا یزید فیصلے اچھے نہیں کردا جناب حسین رضی اللہ تعالیٰ نو ایک خط آیا دو آئینے 40,000 کوفیاں نے جناب حسین نو خط لکھے پورا پریا گیا اللہ اکبر اللہ کہ جناب حسین رضی اللہ تعالیٰ نو اللہ اکبر اللہ جدو اتنے خط آئے نے جناب حسین سمجھ گئے کوفے دے اندر میری بڑی لوڑے جی میں مدینہ پاک دیاں گلیاں گلیاں مدینہ پاک مکہ پاک دیاں گلیاں دے اندر عرب و عجم دے اندر میرے نانے دا دین زندہ ہو رہا ہے میرے نانے دا دین پیا پھیل دا ہے کوفے وچ جا کے بھی میں اپنے نانے دے دین نو پھیلاواں اللہ اکبر اللہ ایدر جناب حسین رضی اللہ تعالی عنہ زمانے سفر بننا شروع کر دیتا ہے جناب حسین رضی اللہ تعالی عنہ زمانے سفر بننا شروع کر دیتا ہے ایدر نبی پاک دے صحابہ جنہ جو جناب عبداللہ بن عباس نے جنہ جو جناب عبداللہ بن مسعود نے اور اکابر صحابہ کرام جڑے زندہ حیات نے اللہ اکبر اللہ ایک صحابی کہیں دن حسن ویر جی رب جان دائی کوفے نہ جایا جے جنہ دے بارے توڑے نانے نے بے بانگے 2 لاکھ آسی کوفی لا یوفی کوفی وفا نہیں کر سکدا اللہ اکبر کوفی دگا دے گا فراڈ کرے گا دھوکا دے گا حسین جی کوفے نہ جایا جے اللہ اکبر اللہ حضرت حسین بار بار خطاں والا توڑا اللہ اکبر صحابہ کرام نو وکھان دینے پہ
جناب حسین دیاں تیاریاں زور پکنیاں شروع ہو گئیاں نے اللہ اکبر اللہ صحابہ کرام حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مشورہ دیں دیں حسین جی کہ ضروری کوفے جانا جے بیوی بچیاں نو لے کے نال نہ جایا جے گھر والیاں نو نال نہ لے کے جایا جے کوفیاں دا پتہ کوئی نہیں کدوں پھر جاون کوفیاں دا پتہ کوئی نہیں کدوں توکھا دے جاون اللہ اکبر اللہ جناب حسین فرماندے نے یار میں کرا لڑن واسطے جا رہا ہاں یار میں تو انہاں دی دعوت لبیک کہن واسطے جا رہا انہاں دی دعوت قبول کیتی ہے نہ ہی میں اپنی مرضی نال کوفے جا رہا ہاں اللہ اکبر اللہ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ تیاریاں کر رہے نے نبی پاک دے صحابی کہندے حسین یار میں تینوں کوفے نہیں جان دینا کیونکہ میرے نبی دی آخری نشانی تو بچے آئے حسین میں تیری سواری دے اگے لیٹ جانا ہاں تینوں کوفے نہیں جان دیاں گا جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے او یار ایک بندہ ہووے دو ہومن تین ہومن یقین نہ کراں خطاں تے میں اللہ اکبر کیویں انہاں دی دعوت نو ٹھکرا دیاں اللہ اکبر اللہ نبی پاک دے صحابی اٹھے نے کہندے نے حسین جی جے ضرور جانا جے اپنا پہلے قاصد پہ جونا کوفے دے حالات دا جائزہ لوے اللہ اکبر اللہ کیا واقعی کوفی تانوں چاندے نے کیا واقعی کوفی تواڈے ہاتھ تے بیعت کر کے اللہ اکبر تانوں خلیفہ من لین گے اللہ اکبر اللہ جناب مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ حضرت حسین نے کوفے والے روانہ کر دیتا ہے جناب مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ اللہ اکبر کوفے چلے گئے نے جدو کوفے پہنچے نے نا جناب حسین رضی اللہ تعالی عنہ جنہ جنہ خط لکھے آئے اللہ اکبر اللہ جناب مسلم دے ہاتھ تے بیعت کیتی جا رہے نے مسلم جی حسین کو جلدی جلدی آ جائے اسی حسین دے دیدار نو ترسے پہ آئیں اللہ اکبر اللہ ادھر جناب مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ نے جناب حسین نو خط لکھ دیتا ہے حسین جی جلدی جلدی کوفے آ جاؤ سارے کوفیاں نے میرے ہاتھ تے بیعت کیتی ہے شرط بھی رکھی ہے جلدی جلدی جناب حسین نو بلایا جائے رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اللہ ادھر نا اللہ اکبر حالات بدل گئے نے اور ویرو میں پہلے گل کر دیاں تاریخی گلاں دے اندر اختلاف بھی ہوندے نے اتھنٹک مضبوط گل یقین والی اوہی گل ہے جڑی اللہ دے رسول دی ہے اللہ اکبر اللہ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ اللہ مسلم بن عقیل دے ہاتھ دے کوفیاں نے بیعت کر کے اللہ اکبر اللہ جناب حسین رضی اللہ تعالی عنہ نو اپنا خلیفہ من لے آئے ادھر ابن زیاد دیاں فوجاں نو پتا چلیا اللہ اکبر اللہ حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی کوفے دے گورنر نبی دے صحابی نے بڑی عظمت والے نے بڑی نرم دل والے نے اللہ اکبر اللہ کس نے یزید نو دسیا جے نعمان بن بشیر کوفے دے گورنر رہے نے پھر حسین نے آ جانا ہے حسین نے اپنے پیر مضبوط کر لینے نے تو جلدی کرنا کوئی سخت دل والا کوفے دا گورنر بنا اللہ اکبر اللہ یزید نے اس طرح کیتا عبید اللہ بن زیاد نو کوفے دا گورنر بنا دیتا ہے اللہ اکبر اللہ عبید اللہ بن زیاد کون ہے اے آیا ہے ظالم رات دے اندھیرے دے اندر انہیں نقاب کیتا ہے اللہ اکبر اللہ اے میں محسوس کروایا جی میں جناب حسین آگے نے رضی اللہ تعالیٰ عنہ سارے کوفی کل میدان دے اندر اکٹھے ہو گئے نے حسین آگے نے حسین آگے نے جدو انہیں اپنے چہرے تو کپڑا ہٹایا کہندہ لوگ میں عبید اللہ بن زیاد جیڑا بیویاں نو بیوہ کروانا چاہندہ ہے بچے یتیم کرنا چاہندہ ہے او حسین دے ہاتھ تے بیعت کر لے جیڑا چاہندہ ہے اللہ اکبر اللہ دی زندگی بچ جائے اللہ اکبر اللہ حسین نو چھڑنا پے گا کوفی سننا اپنی اصلیت دکھانا شروع کر دیتی ہے اللہ اکبر اللہ نماز دا وقت ہویا جتنے
جتے ہزاراں دی تعداد جناب مسلم بن عقیل دے پیچھے وے اللہ اکبر اللہ تیزی دے نال کوفی منحرف ہونا شروع ہو گئے کوفی لکنا شروع ہو گئے کوفی دغا دینا شروع کر دیتا ہے اللہ اکبر کبیرہ جناب مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ جدو نماز پڑھان لگے نہیں 10,000 کوفی نے جدو سلام پھیرے آئے ایک کوفی پیچھے نہ بچے آئے اللہ اکبر اللہ انہیں اعلان کر دیتا ہے مسلم بن عقیل جتنے بھی ملے عبید اللہ بن زیاد تک پیغام پہنچایا جائے میں مسلم بن عقیل نو شہید کر دینا ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرت عقیل حضرت علی رضی اللہ تعالیٰ دے پتیجے حضرت حسین دے چچا زاد مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ کدے اسے گلی چی جان دینے میں ویکھاں کون حسین رضی اللہ تعالیٰ عنہ منن والا کہ دے دل وچ حسین دی محبت ہے جیڑی گلی چی جان دینے سارے گھران دے دروازے بندنے اللہ اکبر اللہ ایک ہانی دا نام اللہ اکبر غالبان ہمدہ ہے اے بڑیا عورت دا نام ہمدہ ہے اے دے دل وچنا سجدان دی بڑی محبت ہے اہل بیت دی بڑی محبت ہے جناب مسلم بن عقیل دوڑ گئے پیران چ زخم آئے نے اللہ اکبر منہ جو خون پیا بھگدا ہے اللہ اکبر اللہ اس بڑیا عورت نے حضرت مسلم بن عقیل نو پناہ دیتی ہے اللہ اکبر کبیرہ مسلم بن عقیل نو پناہ دیتی ہے اس بڑیا کو لے کے بیٹا جڑا ایک نمبر رافضی تے کوفی تے بے وفا سی ایک کہاں لگا ماں کونی اماں کہیں دیئے پتر میں نہیں دسنا کی دینا ہوئے تو ابن زیاد نو جا کے پیغام دے دیں ابن زیاد آلِ رسول دے فرد نو شہید کر دے کہیں دا اماں نہیں دس دا اللہ اکبر ماں بڑیا کہیں دیئے پتر مسلم بن عقیل آیا ہی حضرت حسین دا کزن آیا حضرت حسین دا ویر آیا ہے اے منافق کہن لگا اماں اجازت دینا میں مسجد کے اندر 2 نفل پڑھ کے آواں آج ساڑے گھر اہل بیت دا فرد آیا ہے اماں کہیں دی پتر میں نے ہمیں لگ دے تو نفل پڑھ نہیں جائیں گا تو یزید اللہ اکبر اللہ ابن زیاد نو دس دیں گا اجازت لے کے گیا انہیں جلدی نا ابن زیاد کو گیا ابن زیاد نو کیا لگا وہ ابن زیاد جب میں مسلم بن عقیل دا تینوں پتا دسنا کی انعام دیں گا اللہ اکبر اللہ ابن زیاد نے بڑے انعام دا اعلان کر دیتا ہے اللہ اکبر اللہ انہیں آکھا جب مسلم نو لبنائی ساڑے گھر چلا جا فلانی جگہ تے مسلم بن عقیل نے اللہ اکبر اللہ ابن زیاد آیا حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر شہید ادھر مسلم دے 2 بچے کدے کوفے دی اس گلی چی جان دینے کدے اس گلی چی جان دینے بڑا بچہ ہے جیدی عمر کموں پہ 7 سال ہے چھوٹا بچہ جیدی 4 سال کموں پہ شمر ہے اللہ اکبر اللہ چھوٹا بچہ پوچھے دائے او ویر ابو مسلم بن عقیل کتے نے بڑا بیٹا حوصلہ دیندہ ہے او ویر جی او بیٹے او ویر اللہ اکبر ابو جی ہونے آ جانگے اللہ اکبر اللہ کدے اس گلیل گجے اس گلیل پردیسی بے یارو مددگار میرے نبی صلی اللہ علیہ وسلم دی اہل دے وچوں ننے شہزادے ننیاں کلیاں رات دے اندھیرے دے اندر کوفے دے اندر بے یارو مددگار پھر دینے پہ اللہ اکبر اللہ تھوڑی دیر گزری نا اینا تے روشنی پہی ہے اللہ اکبر اللہ چھوٹا کہیں دے او بڑے بھائی لگ دا ابو آرے نے اللہ اکبر اللہ خوش ہو گئے قریب آئے نے ابن زیادیاں فوجاں دے سپائی نے کئی دنوں بچے کون جے ہون تے کوفے دیاں گلیاں دے اندر اللہ اکبر اللہ کوئی پرندہ پر نہیں مار سکدا تسی کون جے اللہ اکبر اللہ دو میں شہزادے اپنا تعارف کروان دینے
اسی مسلم دے بچے حالا وارث سانو کوئی نہیں مکے پہچان والا کول امی بھی نہیں کول ابو بھی نہیں سانو کوئی نہیں موڑیاں تے چان والا ایدر میرے حسین رضی اللہ تعالیٰ نو مدینہ پاک تو روانہ ہو گئے نے جدوں ادرا دے اندر آئے نے اللہ اکبر اللہ جناب حسین نو پیغام ملیا حسین جی مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے اللہ اکبر اللہ جناب حسین نے قافلہ روک لیا کہندے نے یار ہون تے کوفیاں نے بے وفائی کرنی شروع کر دیتی ہے چلو واپس چلیے حضرت مسلم بن عقیل دے بھائی کہن لگے حسین اسی ویر دے خون دا بدلہ لین تو بغیر واپس نہیں جاؤں گے اللہ اکبر اللہ میرے حسین رضی اللہ تعالی عنہ اگے سفر شروع کر دیتا ہے کربلا دا میدان آیا اللہ اکبر اللہ جناب حسین نے اپنے خیمے لالے جناب حسین نے خیمے لائے نے 72 افراد نے میرے حسین دے قافلے دے اللہ اکبر اللہ جنہ وچ پتیجے بھی نے جنہ وچ جناب حسین دے بیٹے بھی نے جناب حسین دیاں بیٹیاں بھی نے جناب حسین دے بھائی بھی نے اللہ اکبر اللہ قافلہ حضرت حسین نے خیمے گاڑ لے اللہ اکبر اللہ ادھر ابن زیاد دیاں فوجاں نوں پتہ چلیا حسین آگے نے 7 محرم دا دن اللہ اکبر اللہ 7 محرم دا دن جناب حسین رضی اللہ تعالی عنہ تے اے ظالم سختیاں ہی کردا چلا جا رہا ہے اے ظالم نا جناب حسین رضی اللہ تعالی عنہ دا اس ظالم نے پانی بند کر دیتا ہے نہر فرات تے پیر لا دیتے نے کہندہ حسین نکل اللہ اکبر اللہ ابن زیاد ہاتھ تے بیعت کر لے تینوں چھڑ دیتا جائے گا جناب حسین فرمان دینے میریاں 3 شرطاں نے اینا جو ایک بھی مان لو اللہ اکبر تواڑیاں کیڑیاں شرطاں نے اللہ اکبر اللہ پہلی شرط وے یزید نال ملاقات کر لین دے ہو یزید میں پوچھاں دے سہی نا تو میرا دشمن کیوں بن گیا ہے تو میرے مقام نو کیوں نہیں ہو سمجھیا اگر نہیں پھر منو اسلامی ملک دی حدود تے جا لین دے ہو اے بھی نہیں من دے تے منو کموں پیش واپس ہی جا لین دے ہو اللہ اکبر کوفیاں نے 3 شرطاں نہ منیاں شہید ملت علامہ احسان علی ظہیر شہید رحمہ اللہ اللہ اکبر بیان کریا کر دے اے کوفی سن اے کوفی سن اے اللہ اکبر ظالم سن بے وفا سن جنہاں نے نبی دے نواسے دیاں 3 شرطاں نہ منیاں اگر اوتے کافر ہوندے یہودی ہوندے مجوسی ہوندے انہاں ایک بھی جناب حسین دی شرط من لینی سی انہاں 3 شرطاں نہ منیاں جناب حسین رضی اللہ تعالی عنہ اللہ اکبر پابندیاں سخت کر دیتیاں نے نہر فرات تے پیر لگ گئے نے دن گزر دے گئے نا جناب عباس رضی اللہ تعالی عنہ حضرت حسین دا بیٹا 6 یا 7 مہینے دی عمر بڑے تے صبر کاری لیندے نہیں بچیاں کو صبر نہیں ہو خوندا تے بچے منہ بول کے نہیں کہہ سکدے مینوں بھوک لگی ہے یا پیاس لگی ہے اللہ اکبر اللہ ادھر نہ غور کریں جناب حسین رضی اللہ تعالیٰ دی ہمشیرہ اپنے بھتیجے نوں گودی چ اٹھایا ہے تے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دی ہمشیرہ نے جناب عباس رضی اللہ تعالیٰ عنہ جنہوں علمدار رکھیا جاندہ ہے واسطے دیتے میں اس ماں دی بیٹیاں اللہ اکبر جی دی میرے آقا نے کدے نہیں سی موڑی میں فاطمہ دی بیٹیاں رب جاندہ جے میرے کلو میرا ویر پیاسا ویکھیا نہیں جاندہ جناب عباس علمدار نے مشکی زیل دے اندر جدوں پانی بھر کے آندہ خیمیاں دے قریب آئے جناب عباس اللہ
اکبر اللہ مشکیزے نو تیر مار کے نیسے مار کے اللہ اکبر پانی گرا دیتا کہ آئے اوہی مشکیزہ خالی اللہ اکبر خیمے چلے آ کے رکھے آئے چاندے کو گھوٹنا مشکیزے چو نکلے زمین تے ڈگے نہیں آ نبی دی آل وچوں ایک فرد اممہ جی اللہ اکبر زینب رضی اللہ تعالیٰ عنہ جناب علی دی بیٹی ہے انہیں اس طرح کیتا اپنے دوپٹے دے اندر مٹی اٹھائی ہے مٹی اٹھا کے دوپٹے چ رکھی ہے مٹی نو نچوڑ کے نا اپنے ویر نو پانی پلا رہی ہے کچھ ہوٹاں تے قطرے ڈگے نے ادھر کوفیاں بے وفاواں بے وفائی دیاں حدیں کراس کر دیتیاں نے اللہ اکبر اللہ ایک ایک کر کے شہید کیتی جا رہے نے ایک ایک کر کے نا جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے اہل و عیال نو اللہ اکبر شہید کیتی جا رہے نے ادھر غور کرنا توجہ فرمانا آخری گلہ نے شہید کیتی جا رہے نے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ باہر نکلے توجہ توجہ جناب حسین باہر نکلے نے کوفیاں نو آواز کیتا ہے او کوفیو تسی پلا لگ دا ہے تسا میرے مقام نو نہیں سمجھیا تسا میری عزت نو نہیں سمجھیا میں یار اس نبی دا نواسا ہاں جنہ دا تسی کلمہ پڑھے ہے میں اس علی دی آل اولاد ہاں اللہ اکبر جنو اللہ پاک نے حیدر قرار رکھے ہے جنو اللہ پاک نے نبی دا جوائی بنایا ہے اوہ ظالموں آج تسی میرے تے پانی بند کر دیتا نبی صلی اللہ علیہ وسلم میرے نانے دے خندیاں پانی نہ ملیا میرا نانا اپنی زبان چسا کے میری پیاس دور کر دریا اوہ ظالموں ایک زانیہ عورت کتے نو پانی پلان دی وجہ تو اللہ نے جنت دے دیتی کسی تسی کتنے بد بخجے تسی نبی دی آل اولاد دے پانی بند کر دیتا ہے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کوفیاں نو جڑا آواز کیتا ہے کسے نے اس طرح شیران دے اندر لکھ دیتا ہے جناب حسین کہندے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں مجھے کوفہ والو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں مہمان بنا کر ستایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں خدا جانے کیسی ہے یہ میزبانی خدا جانے کیسی ہے یہ میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی نہر فراتی پہ پہرے لگے ہیں آج تسا کوفے دا پانی بند کر دیتا ہے کل میں نانے دے ہوس تم پانی پیواں گا آج میرے بچیاں دا نہر فرات دا پانی بند کر دیتا ہے کل میں نانے دے ہوس تو پانی پیواں گا نہر فراتی پہ پہرے لگے ہیں میں کوثر کا مالک بنایا گیا ہوں ہے بابا علی ماں میری فاطمہ ہے میرا باپ علی ہے میری ماں فاطمہ ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر الورا ہے میرے کوفہ والو مراتب تو سمجھو اگر نہیں میرا خیال کرنا اینت خیال کر لو میں نبی دا نواساواں ارے کوفہ والو مراتب تو سمجھو نواسائے محمد بنایا گیا ہوں جو جھکتا تا سر بارگاہ خدا میں اس
سر اگر اللہ دے در تے جھکے ہے آج بھی اللہ دے در تے جھکے گا کوفیاں دے سامنے نہیں جھکے گا جو سر جھکتا تھا بارگاہ خدا میں وہ سر قلم ہو گیا کربلا میں جنت بری میں مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں جناب حسین کہیں دینے میں یار نبی دنواز سمجھنا خیال کر لو اللہ اکبر ادھر بی بی سکینہ جناب حسین دی بیٹی ہے جناب حسین رضی اللہ تعالیٰ بیٹے نے اٹھایا ہے او بابا میں اس اللہ اکبر اس ماں دی پوتریاں جیدے باپے نے کدے بی بی فاطمہ دا کہنا نہیں سی موڑیا بابا رب جان دائی تمہیں میرا کہنا نہ موڑی جناب حسین کہیں دینے بیٹی بول کی بولنی ہے ابھی بھی سکینہ کہیں دی ابا آویک تے سینہ میرا ویر پانی دی بوند بوند نو ترس دا ہے اینا کوفیاں نو کہہ دے ہو چلو ساڑھے دے ترس نہیں کر دے میرے 66 مہینیاں دے بیٹے دے صبر کر اللہ اکبر ترس کر لو جناب حسین کہیں دینے او بیٹی جنہ نبی دے نواسے دا خیال نہیں کیتا جنہ علی دے جائے دا خیال نہیں کیتا جنہ فاطمہ دے جگر دا خیال نہیں کیتا او حسین دے بیٹے دا کمیں خیال کر دینے جناب حسین رضی اللہ تعالیٰ نے اپنے بیٹے نو پار لیا دا خیمے آتوں اللہ اکبر آگیا کوفیو رب دا خوف کرو میرے اس بچے نو پانی پلا دے ہو اللہ اکبر اللہ ایک ظالم نے تیر ماریا جناب حسن رضی اللہ تعالیٰ دا بیٹا جو اللہ اکبر شہید ہو گیا ہے خلق دے اندر خون لگیا خلق دے اندر تیر لگیا جناب حسین دا بیٹا شہید ہو گیا ایتر میرا حسین 71 تن اللہ اکبر شہید کرا کے کلائی تلوار اٹھا کے کھڑائی آویک تے سینہ اے بستل باپ دا بستل بیٹا نہیں حیدر قرار دا بیٹا ہی جناب علی دا بیٹا ہی شیر خدا دا بیٹا ہی انہیں کلے تلوار چک لئیے میرا حسین کلائی تلوار چلائی جا رہے ہیں کوفیاں دیا صفاں توڑی جا رہے ہیں ایدر ایک گروہ آیا اللہ اکبر اللہ میرے حسین کلے تے انہا ظالمہ نے حملہ کیتا ہے میرے حسین رضی اللہ تعالیٰ جسم مبارک تے کموں پہ 40 زخم نے سے آتے 35 زخم 40 زخم نے سے آتے 35 زخم تلواران دے کموں پہ میں جڑا پڑے ہے جناب حسین شہید ہو گئے ایدر بیت اللہ بن زیاد تک پیغام پہنچیا حسین شہید ہو گئے نے اللہ اکبر اللہ بیت اللہ بن زیاد کہیں دائے میرے دل نو سکون نہیں پہنچیا جنہ چر حسین دا سر میرے دربار چلی آئے گا منو سکون نہیں ملے گا اللہ اکبر اللہ نبی دے نواسے دا سر قلم کیتا گیا ہے تھال دے اندر پایا پچھے پچھے جناب حسین دی اللہ اکبر اللہ اجڑیا خاندانے پچھے بی بی سکینہ ہی پچھے ماں جی زینب رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ ماں جی زینب ٹور دیا جا رہی نے میں سوچیا کرنا جدوں پین پرا دی محبت ویکھنا ماں جی زینب کہیں دیا ہون گیا او سر میرے دوش نہ دیوی سر میرے دوش نہ دیوی ویر میں مجبوری کتوں لے آواں کفن تیرا او کتوں لے آواں کفن تیرا شہر مدینہ دوری او ویرا کل قیامت والے دن بہن نو پچھڑنا لگ پئی ویرا میں مجبورا او یارو جے محبت اندازہ لانائی ٹائم بڑا مختصر مثال دیواں پردیسن بہن پتا چل جائے او بہنے تیرا ویر دنیا تو ٹر گیا آئی اللہ اکبر اللہ اس بہن دی کی کفیت ہندی ہے تے بہنے کوئی کہندی چلو ویر دنیا تو ٹر گیا ہے تے اپنے ویر نو کفن میں دماغی کوئی کفن نہ دوے جان دیوار اپنے ویر دا سوٹ میں تیار کرانگی اماں جی زینب رضی اللہ تعالی عنہ اللہ اکبر ٹر دیا جا
رہی نے یارو روندیاں تے ہون گیاں کہندیاں تے ہون گیاں مٹ گئے نقش قدم ویر دے مینوں ویلا ویکھاون ویکھ گھرانو جندرے لگے میریاں اکھیاں لائے ساون دیگر ویلے جد کڑیاں اپنے ویر کھڈاون بھائیاں بھائیاں موئی سمجھ مینوں اپنے ویر لکاون او شالا مرن نہ ویر کسے دے تے نہ ہون نہ مانیاں پینا جنہ دا ویر نہ کوئی او نہ کی دنیا تو لینا میرے حسین رضی اللہ تعالیٰ دا سر مبارک اللہ اکبر نیزے تے لٹ گیا ہے عبید اللہ بن زیاد محل جایا ہے اللہ اکبر اللہ اس ظالم نے جناب حسین دے چہرے دی بے حرمتی کیتی ہے جناب حسین دے ہوٹھاں تے چھڑیاں مار دے میرے نبی دا صحابی غالباً حضرت انس کھڑے نے روئی جا رہے نے عبید اللہ بن زیاد رب دے عذاب نو دعوت کیوں دینا ہے نبی دے نواسے دا سر قلم کر کے تو سکون دے وچ نہیں آیا تیرا دل ٹھنڈا نہیں ہویا ظالمہ اونا ہوٹاں تے چھڑیاں مارنا ہے جنہ ہوٹاں نو میرے نبی نے چومے ہے اونا ہوٹاں نو چھڑیاں مارنا ہے جنہ ہوٹاں نو میرے علی چوم دے رہے اونا ہوٹاں نو توٹا تے چھڑیاں مارنا ہے جنہ ہوٹاں نو ماں فاطمہ چوم دی رہی ہے اللہ اکبر اللہ اللہ اے جناب حسین رضی اللہ تعالیٰ اجڑیا کرانا اللہ اکبر اللہ ابن زیاد محل چکھڑا ہے او ویرو رب جان دائی اے او ہستیاں نے جنہاں نو مقام میں نہیں دیتا جنہاں نو عزت تو نہیں دیتی جنہاں نو مقام دیتا سمانہ والے رب نے جیڑا اینا دی بے قدری کرے جیڑا اینا دا گستاخ ہے رب جان دائی رب دنیا دی ورد نشان بناندہ ہے وقت آ گیا ٹائم آ گیا اہل بیت نال محبت کرن والا اللہ اکبر اللہ نے پیدا کر دیتا ہے ابن زیادہ سر قلم کر دیتا ہے اللہ اکبر اللہ ابن زیادہ سر قلم ہے تھال دے اندر رکھیا گیا چوک دے اندر کی لوکاں نے ویکھیا اللہ اکبر ایک سپ آیا ہے سپ ابن زیادہ ایک ناک دے نتنے چ داخل ہوندہ ہے دوسرے نتنے جبار آ جاندہ ہے لوکاں دے اندر شور برپا ہو گیا آ گیا لوگ پوچھ دینے کی آ گیا ہے لوکاں نے کیا سپ آ گیا ہے جڑے ویخ دینے بیان کر دینے لکھ دینے جدوں سپ ابن زیاد دماغ چے جاندہ ہے کھوپڑیاں میں ہل کے تھال دوبارہ کے ڈگ دیئے او خدا دی قسم اٹھا کے کہنا میرے حسین دا گستاخ جہنمی ہے میرے ابو بکر دا گستاخ جہنمی ہے میرے عمر دا گستاخ جہنمی ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے اہل نوروان والا جہنمی ہے میں ایک گل کراں جدو بی بی سکینہ میرے حسین دی بیٹی خیمیاں دوبار رہی ہے کدے ویران دے لاشیاں تے نظر پیندی ہے اللہ اکبر اللہ کدے چاچے دے بیٹیاں تے نظر پیندی ہے رو پئی پھپھی زینب نو پوچھن لگی پھپھو جان میرے باپ حسین شہید کرن والے اگر کوفی نہیں کوفی تے روئی جا رہنے کوفی تے پٹی جا رہنے جے میرے ویرانو شہید کرن والے کوفی نہیں تے کون ہے بی بی زینب کہندی ہے بیٹی دراصل تیرے باپ نو تیرے پرامانو تیرے کسنانو شہید کرن والے کوفی نے او ویرو دشمن دی بیٹی دے ہاتھ اٹھائے اللہ خالی نہیں موڑدان کافر دی بیٹی ہاتھ اٹھائے بد دعا کرے رب خالی نہیں موڑدا ادھر میرے نبی دی آلی میرے نبی دی نواسی اللہ اکبر اللہ میرے نبی دی پوتری اللہ اکبر ہاتھ جھکے نے آکھیا مالکاں منو پردیساں نو دکھ دین والے پردیس بلا کے منو یتیم کرن والے آج کوفی جھوٹا رونا روندے نے مالکہ کو دکھی بیٹی دی فریاد سن لے اللہ اگر جھوٹا رونا روندے نہیں
مالکا قیامت تک ایویں روندے رہن تا سکینہ تے دل نو سکون ملے قیامت تک روندے رہن 10 دنوں دے وچ جناب حسین نال محبت کر کے انہاں تے فتوے لاؤ خدا دی قسم جنہاں نے بیٹیاں نو یتیم کروایا اہل بیت دی خاطر شہید ملت علامہ احسان علی ظہیر شہید رحمہ اللہ 48 گھنٹیاں تو بعد روزہ کھولیا ساتے پانی نال کس واسطے کی دی خاطر بولو اہل بیت دی خاطر شہید ملت علامہ یزدانی شہید رحمہ اللہ جسم تے خنجر لگے بیٹے نو زہر دیتا گیا کی دی خاطر اہل بیت دی خاطر حضرت مولانا قاری عبدالحفیظ فیصلہ آبادی رحمہ اللہ ڈیرہ غادی خان دی جیل دے اندر جسم تے کوڑے لگے اہل بیت دی خاطر ہاں 10 دنوں تو بعد سانو کمیں اہل بیت دی گستاخ خدا دی قسمیں میں کہنا او نماز ہی نہیں جس نماز دے اندر میرے حسین دا ذکر نہیں او نماز ہی نہیں جے دے اندر میرے حسین دا ذکر نہیں نبی دی آل اولاد دا ذکر نہیں جے حسین دا گستاخ جنمی نا پھر اپنے ذہن دا مغالطہ کر دے میرے ابو بکر دا گستاخ بھی جنمی اللہ مینو تو انو عمل دی توفیق عطا فرمائے اللہ پاک جناب حسین رضی اللہ تعالیٰ صبر تے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین